الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. وقال الله تبارك وتعالى في مقام آخر: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل
محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا، فخر انسانیت، محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن، امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ، معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو قبول و منظور فرمائے. میرا بیان کرنا جناب دا سماعت فرمانا اللہ سنا، سننے سنانے دے بعد سانو عمل کرنے والا مسلمان بنائے. پیارے بھائیو، بہت سارے مہینیاں تو تقریباً سال ہی گزر چکے ہیں. 204 تو شاہد محمود صاحب یہ ساڑے بچے نے عزیز نے انہوں نے بہت اصرار کر کے مگر لگ کے اے مضمون لگوائے میرے کولوں کہ مسنون نکاح، اسی مسلمان ہاں لیکن سنت ساڑے نیڑوں دی نہیں لنگی. مسنون نکاح، اللہ اکبر، سوائے ولیمے دے ولیمہ مسنون، باقی نکاح دیاں ایتاں تو علاوہ A to Z کوئی چیز ساڑی مسنون نہیں ہے جی. مرضی تے اسی چلنے ہاں، نکاح مسنون حالانکہ مسلمانہ دا ہے جی اتنا اہم ترین مسئلہ ہے. ویسے تے قرآن و حدیث دے سارے مسائل ہی بڑے اہم ہویا کر دینے، لیکن بعض مسائل، بعض موضوعات ایک دوسرے نالو زیادہ اہمیت دے قابل ہو جاندے نے اور انہیں دی بڑی زیادہ ضرورت ہوندی ہے. لہذا ان عنوانات تے ساڑا بیان نہ کرنا، مدتاں گزر جانے دے بعد خطبات یا کوئی لٹریچر مارکیٹ دے اندر نہ آنا، کوئی کیسٹاں نہ پڑھنیاں، یہ ساڑی کمزوری ہے، انتہائی کمزوری ہے. حالانکہ ہونا نہیں چاہیے لیکن پورا دین اتنا وسیع و عریض بسا اوقات ہے جی بعض خطبہ اس طرح کر دینے کہ ہر سال ایک کوئی مضمون لا چھڑے مطلب روزے دے وچ بیڑے چھوڑے ہے جی. لیکن اسی الحمدللہ بسا اوقات 10 سال گزر جاندے نے ایک مضمون دی دوبارہ واری نہیں آندی، ریپیٹ نہیں ہوندا. یہ دا مسئلہ ہے کہ بس دن رات کتاباں دے اندر کھو کے رہ جاؤ، دن رات قرآن دیاں تفسیراں دا اور احادیث دیاں شروحات دا، او دے متن دا، او دی سند دا دن رات نالج رکھو، مطالعہ رکھو، تے پھر قرآن و حدیث دے ایسے موتی نے جتنا لٹریچر پوری دنیا دے اندر قرآن و حدیث وچ موجود ہے، جتنا مواد دنیا دے کسے مذہب اندر اتنا مواد ہی کوئی نہیں گال کرنے واسطے. اس واسطے پیارے بھائیوں باتاں تے رہندیاں چلیاں آندیاں نے ہمیشہ. تو بہت سارے مسائل اس طرح دے کہ پہلی مرتبہ ہے جی اس مضمون تے جناب ہے جی خطاب کریدا ہے. انہاں عنواناں دے وچوں مسنون نکاح والا خطاب یہ بھی زندگی دے اندر دور خطابت وچ پہلی مرتبہ بیان ہو رہا ہے. حالانکہ ہر گھر دی ضرورت ہے اور یہ تو بغیر چارہ نہیں، لیکن اسی لوگ نہ تے گھراں چ تعلیم دینے ہاں، نہ مسجداں چ تعلیم دیتی جاندی ہے اور نہ کوئی ساڈا میڈیا ہے جی اس بات تے کوئی ڈسکس کرتا ہے. وہ بھی سنیاں سنائیاں اور جناب سارے دا سارا میڈیا پرنٹ اس بات تے لگیا ہوا ہے کہ جناب ہندو کیویں کردے نے نکاح تے شادیاں، انہاں دا مسنون طریقہ ہندوؤں دا مسنون طریقہ کی ہے. تے مسنون تو مراد نبی صلی اللہ علیہ وسلم دا سنت دے مطابق طریقہ وہ تے سانو پتہ ہی نہیں. بریلویاں تا نہیں پتہ، دیوبندیاں تا نہیں پتہ، اہل حدیثاں تا نہیں پتہ. میرا کسے مسلک دے خلاف بیان نہیں ہوندا، اس بات دا تانوں پتہ ہے. مسنون نکاح پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ کی ہے، رب دے قرآن وچ کی احکام نے، انہاں باتاں نو ذہن نشین کرنا ہے. توجہ فرمانا، اللہ سونے نے فرمایا سورت بقرہ دی آیت نمبر 208 اللہ فرماندے نے ایمان والیاں نو مخاطب کر کے فرمایا ہے کیونکہ نکاح دا معاملہ ایمان لے آنے تو بعد ہی ہوندا ہے. اس واسطے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. فرمایا اے ایمان والو، اللہ فرماتے نے کلمہ پڑھ لینے دے بعد صرف اور صرف کلمہ نجات واسطے کافی نہیں ہے، اپنے آپ نے مسلمان کہلا لینا نجات واسطے کافی نہیں ہے، بلکہ اللہ فرماتے نے ادخلوا فی السلم کافہ.
پورے دے پورے کافہ یعنی مکمل دے مکمل سارے دے سارے اسلام دے اندر داخل ہو جاؤ. کلمہ پڑھ کے ایویں جناب اپنے آپ جناب نجات دہندہ نجات والا سمجھ لینا، ناجی سمجھ لینا، یعنی نجات پا جانے والا فرقہ شمار کر لینا. ہر کوئی کلمہ پڑھنے دے بعد اپنے آپ جنتی سمجھدا پھردا ہے. نہ میرے ویر، کلمہ پڑھ لینے دے بعد ایمان اللہ تے، اللہ دے رسول تے، آخرت دے دن تے، قیامت والے دن تے ایمان لے آنے دے بعد حساب و کتاب تے جنت دوزخ دے بارے دے اندر ایمان لے آنے دے بعد اللہ فرماتے ہیں سنو ایمان تے لے آندا ہے ہن ادخلوا فی السلم کافہ. فرمایا پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جاؤ. ولا تتبعوا خطوات الشیطان. اللہ فرماندے نے شیطان دے پیچھے نہ لگو. شیطان دی اتباع ولا تتبعوا خطوات الشیطان، شیطان دے دسے ہوئے طریقیاں دے اور او دے دسیاں ہوئیاں او دی راہاں تے نہ چلو، او دی اتباع نہ کرو، بلکہ اتباع کے دی کرنی ہے، پیچھے کے دے لگنا ہے اللہ تے اللہ دے رسول دے. سبحان اللہ. یار کتنا پیارا دین ہے، کوئی ٹکراؤ نہیں، کوئی جھگڑا نہیں، کوئی لڑائی نہیں، کوئی کلیش نہیں، کسی تے جناب کوئی چیخ کیچڑ اچھالنے والی بات نہیں. اسلام سیدھا سیدھا اسلام ہے. اگر جنہوں یہ بھی سمجھ نہ آئے، سمجھ آن تو بعد جڑا عمل نہ کرے انہیں کیا سنیا تے کیا نہ سنیا، کیا سمجھیا تے کیا نہ سمجھیا. پیارے بھائیو اسلام دے اندر مکمل داخل ہونے دا حکم ہے، اور شیطان دی پیروی کرنے تو اللہ نے ایمان والوں منع فرما دیتا ہے. اگر شیطان دی پیروی کردا ہے، جڑا شیطان دی پیروی کردا ہے انہوں کافر بولیا جاندہ ہے، انہوں ہندو بولیا جائے گا، انہوں مرتد بولیا جائے گا، انہوں عیسائی تے یہودی تے بولیا جائے گا. لیکن پیارے آقا دے آ جانے تو بعد کوئی عیسائی اور کوئی یہودی پیارے محبوب دا کلمہ پڑھے بغیر جنت وچ نہیں جا سکتا. سنو میرے پیارے بھائیو غور نال بات نو سننا ہے. اس واسطے فرمایا ہاں جی او بندہ ایمان والا ہے جڑا پورے دا پورا مسلمان بندا ہے، پورے دا پورا اسلام اندر داخل ہوندا ہے. دیکھو اسلام نال مذاق ہے، کلمہ بندے نے پڑھ لیا، دل کیتا منہ دھوਣ دے بہانے صبح دی نماز جدوں بھی جاگ آئی جناب دن چڑھے پڑھ لئی، دن اندر باہر ہوئے پتہ ہی نہیں نماز دا کہ ہوندی ہے کہ نہیں ہوندی فلاں وقت اندر. حالانکہ جس ویلے زوال دا ٹائم ہوئے، طلوع ہو رہا ہوئے سورج آفتاب دے طلوع دے وقت اور غروب آفتاب دے وقت، اس وقت نماز نہیں جو ہوندی. اس ویلے شیطان دی عبادت گویا کہ بندہ کردا ہے. شیطان اس ویلے سورج دے سامنے آ کے کھڑا ہو جاندا ہے. ہاں جی گو سورج بیٹھتے ہی ہوئے خوش ہوندا رہندا ہے مینوں سجدہ کردا، مینوں سجدہ کرنے واسطے اٹھ پیا. یہ پہلے بندہ نماز پڑھدا پیا، رکعت ایک پڑھ لئیے، پھر سورج نکلدا پیا، ہاں جی پھر کوئی عرض نہیں، بندہ پڑھدا پیا ٹھیک ہے. لیکن سورج اندر باہر ہوئے نکلتے آیا ہوئے بندہ نماز نہیں تلوے، دی نماز نہیں ہوندی. اس واسطے پیارے بھائیو ہاں جی مکمل دا مکمل اسلام دے اندر داخل ہونا ہے. اور فرمایا شیطان دے پیچھے نہیں لگنا. شیطان کون ہے؟ قرآن اندر واضح طور پہ اللہ نے حکم ارشاد فرمایا ہے. لوگوں فرمایا انہو لکم عدو مبین. فرمایا شیطان تہاڈا بازے تے کھلم کھلا دشمن ہے. اور دوسرے مقام تے اللہ کریم نے سورہ محمد اندر آیت نمبر جناب 33 دے اندر فرمایا ہے. اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. کہ دی اطاعت کرنی ہے اللہ تے اللہ دے رسول دی. کدھر انج نہ ہوئے اللہ تے اللہ دے رسول دی اطاعت چھڑ کر کے ہر مسئلے دے اندر ہر معاملے دے اندر اللہ تے اللہ دے رسول دی اطاعت جڑا چھڑے گا اللہ نے فرمایا وَلَا تُبْطِلُوا أَعْمَالَهُمْ. کدھر انج نہ ہوئے تسی اللہ تے اللہ دے رسول دی اطاعت نہ کرنے دی وجہ کر کے اپنے اعمال برباد کر لو. کدھر انج نہ ہوئے تو عمل ہی برباد ہو جان. مرضی دا عمل سنو کلمہ پڑھ لینے دے بعد مسلمان دی مرضی نہیں. میں کئی مرتبہ اپنے خطبات اندر دسیا ہے کہ مسلم
عربی دے اندر ایک ایسے اونٹ نو بولتے ہیں جس اونٹ دے نک اندر نکیل پائی ہوئے مہار پائی ہوئے تے چھوٹا جا بچہ وہ مہار نو پھڑ کے جدھر نو مرضی کھچی پھرے مگر ہی گردن چکائی پھرے. جڑا فرما بردار اطاعت گزار اونٹ ہوندا ہے عربی لغت اندر انہوں مسلم آکھیا جاندا ہے. مسلم یہ ہے مسلمان دا معنی. کلمہ پڑھ لیا بس بندے نے اپنی جناب تمام قسم دیاں سوچاں صلاحیتاں تمام قسم دے اعتقاد تمام قسم دے اعمال وہ اللہ تے اللہ دے رسول دے حکم دے تابع کر چھڑے. بس پھر اگوں مرضی نہیں اپنی مرضی نہیں کہ بندہ کہے اتنے میری مرضی چلے گی. کلمہ اللہ تے اللہ دے رسول دا پڑھن تو بعد میں مرضیاں کردا پھراں تے نجات پھر بھی میری یہ جنت پھر بھی میرے واسطے نا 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 نا. فرمایا سنو غور نال بات نو سنیا جے. فرمایا ایمان والےو تانوں حکم ہو رہا جے سورۃ محمد صلی اللہ علیہ وسلم دے اندر فرمایا 33 نمبر ایت اندر اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے. ولا تبطلوا اعمالکم ہاں جی کدھر اپنے اعمال ہی برباد نہ کر لیا جے. اعمال باطل ہو جان گے اللہ تے اللہ دے رسول دی اطاعت اگر نہ ہوئی. اور جناب دوسرے مقام تے اللہ کریم نے ارشاد فرمایا جناب دیکھنا ذرا فرمایا هو الذی خلقکم من نفس واحدہ. اللہ کریم نے تانوں ایک جان چو پیدا فرمایا. کیوں ایک جان چو اللہ کریم نے تانوں پیدا فرمایا. حضرت آدم علیہ السلام دی تخلیق کلیاں دی فرمائی ہے کلی جان نو تخلیق دیتا ہے. وجعل منها زوجها اللہ کریم نے اس سے جان چو او دی بیوی بنائی. اللہ اکبر زوجہا اللہ اکبر اللہ. وجعل منها زوجها لیسکن الیہا اس واسطے کہ او دے تو سکون حاصل کرے. اس واسطے بیوی بنائی او دے تو سکون حاصل کرے استراحت آرام اللہ سکھ پاوے سکھ حاصل کرے. جی جی اسی طریقے نال دوسرے مقام تے اللہ کریم نے جناب اسے بات نو بیان کرنے دے بعد کہ تانوں ایکو جان چو پیدا فرمایا دے بعد او دے چو تہاڈی بیوی اللہ کریم نے بنائی ہے اور فرمایا اس واسطے کہ سکون حاصل کرو. اور نال فرمایا وجعل بینکم مودۃ ورحمہ. اللہ اللہ اکبر. جی جی اللہ کریم نے تہاڈے واسطے او دے اندر آپس اندر محبتاں دے نرمیاں دے شفقتاں دے پیار دے اللہ نے راہ کھول چھڈے. اللہ اکبر اللہ اکبر. جی جی میرے ویر ہن تے گل سمجھ آئی. وجعل بینکم تہاڈے تے تہاڈیاں جناب بیویاں دے درمیان مودۃ ورحمہ پیار دے مودت دے شفقت دے رحمان نرمیاں دے چنگے سلوک دے ایک دوسرے نال ہمدردی دے اللہ کریم نے بوئے کھول چھڈے نے. سبحان اللہ. راہ ہی کھول چھڑیاں نے. نال فرمایا ان فی ذالک لآیات لقوم یتفکرون. اس واسطے اللہ فرماندے نے یہ جڑیاں ایتاں نے نا یہ مسائل یہ احکام نے اس قوم واسطے نے جڑی قوم کوئی غور اور فکر کر دی سوچ بچار کر دی اس قوم واسطے نے. ساڑیاں سوچاں بچاراں اللہ سن معاف فرمائے صرف اور صرف دنیا کمان تے لگیاں ہویاں. انا للہ و انا الیہ راجعون. اے مسلمانہ دا حساب حال ہے کہ اسی ان ایتاں تو سوچو بچار نہیں کر دے کہ ایتاں سانو دنیا دی بھلائی دا بھی درس دے دیاں نے انہاں چ سبق ملتا ہے تے آخرت دی بہتری دا بھی سبق ملتا ہے. ادھر نہیں نہ دنیا دی بہتری نہ آخرت دی بہتری نہ اللہ دے حکم دا پاس نہ نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دا حضور دی حدیث دا پاس. یہ اپنے نفس دا پجاری مسلمان بن گیا ہے. بس جتھوں اینو دولت ملے پاویں حرام ہے پاویں حلال ہے حرام حلال دی تمیز ختم کر کے یہ دولت دا پجاری بنیا پیا اپنی مرضی دے نال دین نو دے مطابق ڈھالدا ہے. جیڑی چیز دل آوے من لئی نہ دل آوے نہ مننی. کیوں جی میں دس رہا سا کہ نماز دل کیتا ہے صبح منہ دھون دے بہانے چلو جی نماز پڑھ لو ایک نماز پڑھ لی باقی ساریاں ہی گوڑ
ہے جی نماز ایک دا تے حکم نہیں 5 نمازاں دا حکم ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا ہے کہ جڑا بندہ نماز نہیں پڑھدا ہاں جی او دے اعمال برباد نے او دا کوئی عمل قابل قبول نہیں بے نماز بندہ پاویں حاجی ہے پاویں جناب متقی پرہیزگار بنیا پھرے بے نماز بندہ روزہ کوئی نہ چھڈے بے نماز بندہ ہر سال حج کر ٹریا جاوے بے نماز بندہ مسجداں بناوے اور جناب اسی طرح مدارس دی تعمیر کرے مدرسے چلاوے بے نماز بندہ رفاع عامہ دے بے شمار کم نے جو جی نیکی دے کم نے وہ کرے لیکن یاد رکھو پہلا مسلمان دا کم نماز ہے اگر نماز نہیں پڑھدا تو دا کوئی عمل قابل قبول نہیں ودیاں نیکیاں دا بیلنس 0 ہی رہے گا اس واسطے پیارے بھائیو اللہ اکبر اللہ نے فرمایا ان فی ذالک لآیات لقوم یتفکرون فرمایا اے اس قوم واسطے نشانیاں نے اس قوم واسطے سبق ہے جڑی قوم سوچ بچار کرتی ہے اللہ اکبر اللہ اسلام تو قبل عورت معاشرے اندر ذلیل ترین مخلوق سمجھی جاندی سی اور جانوراں دی طرح بلکہ جانوراں نالوں بھی حقیر سمجھیا گیا جی اس واسطے میں عرض کر رہا میرے ویر دیکھو جانور پیدا ہوندا ہے جانور دی پرورش کیتی جاندی ہے جانور دا بچہ پیدا ہوندا ہے اونوں جناب پالیا پوسیا جاندا ہے مگر عورت پیدا ہوئی ہے جمدی نو گل دبا کے مار دتا گیا ہے یا ماریا نہیں تے زندہ نو درگور کر دتا گیا اسلام تو پہلے ایسی عورت دا مقام معاشرے دے اندر عورت نالو ذلیل عورت نالو رسوا اور اس نالو حقیر کوئی اور مخلوق سمجھی نہیں جاندی سی یار ویکھو انسان دی ایک نسل ہے انسان دے جناب اپنے جسم دا ایک حصہ ہے گویا کہ انسان دے وچوں اللہ تعالیٰ نے اس انسان دی جناب جنس نو عورت صنف نازک نو پیدا فرمایا ہے اور اے دے تو قرآن کہندا ہے کہ تانوں بڑے فوائد اور اے دے تو جناب سکون حاصل کرنا ہے اور اے دے نال جناب مودت تے پیار تے رحمت تے شفقت تے نرمی دا جناب اظہار کرنا ہے اور نرمی دے رشتیاں نو آپس اندر گل مل کر کے ایسے زندگی گزارنی ہے کہ دنیا دے اندر مثال بن جائے لیکن اے جناب اللہ آپ فرمائے عورت پیدا ہوئی اور بچی پیدا ہوئی یا تے جمدی نو گلا دبایا مار چھڑیا یا پھر زندہ نو ٹوا کھڑ کے قبر کھڈ کے او دی زندہ نو درگور کر چھڑیا قبر اندر دفن کر چھڑیا اللہ اکبر اللہ اللہ پیارے بھائیو یورپ دے بڑے بڑے حکما اور بڑے بڑے لیڈر وہ لکھتے نے اپنی کتاباں دے اندر کہندے نے جناب عورت ایک ایسا خوشنما درخت ہے جڑا بظاہر تے چنگا لگدا ہے لیکن ادا پھل بڑا کڑوا ہے اور جناب نال لکھتے نے کہ عورت فتنہ فساد دی جڑ ہے اللہ اکبر اے چیزاں یورپ دے بڑے بڑے حکماں نے اور بڑے بڑے جناب لیڈراں نے اپنی کتاباں دے اندر باتاں لکھیاں نے ہندوستان دے اندر عورت دی ناقدری اور او دی ذلت دی حد ہو گئی سی ہندو دھرم دے اندر جناب عورت نو اللہ اکبر مذہبی تعلیم حاصل کرنا ممنوع قرار دے دیتا گیا سی اور بڑے بڑے جڑے جناب لوگ نے عورتاں نو جوئے دے وچ ہار دیندے جوئے چ ہار جاندے عورتاں تے جوا لا دیندے عورت گویا کہ ایک ڈنگر ایک مال ایک دولت دنیا دا ذلیل ترین چیز ہے اللہ اکبر اللہ عورتاں نو جوئے تے ہار جاندے اور جناب دور پتی جڑی اس دور دی جناب ہاں جی دیوی انہوں منیا جاندہ سی ہن بھی لوگ جناب ہندو دھرم والے انہوں جناب اپنی دیوی شمار کر دے رہے ارجن نے جوا کھیلیا اے دے بارے دے اندر او خاندان نے اپنی اس جناب شوہر نے اپنی بیوی جناب دور پتی اپنی بیوی نو جوئے دے اندر لا چھڑیا او ارجن نامی بندہ او 5 بھائی سن جناب او جت کے لے گیا جوئے چ نے اپنی بیوی دے چھڑی اور جناب اپنی ماں نو جا کے ارجن کہندا ہے امی ایک چیز لے کر کے آیا ماں کہندی ہے پترو ہے جی سارے دے سارے پتر انہوں بانڈ لین یعنی ایک رات ایک کولے دوسری رات دوسرے کولے تیسری رات تیسرے کولے یعنی 5 اور اس تو علاوہ 6 7 بندے انہوں نے ایک عورت رکھی ہوئی استغفر اللہ معاذ اللہ جی پیارے بھائیو توجہ نال بات نو سننا ہے جی زنا تے زنا کردے چلے جاندے اور ظلم تے ظلم ڈھاندے چلے جاندے اور شوہر دے مرن تو بعد بیوی نو زندہ ہی نال جلا دتا جاندا اللہ اکبر عورت زندہ
زندہ رہن دے قابل نہیں، اتنا ذلیل اور اتنا رسوا کیتا گیا۔ الامان والحفیظ، اللہ اللہ اللہ، یہو جے گندے معاشرے تو لکھاں مرتبہ پناہ منگنے ہاں۔ مسلمانوں کتنا اللہ دا احسان ہے کہ اسی کلمہ پڑھیا ہے۔ یہو جے درندیاں تے حیواناں جیسا اللہ نے سانو نہیں بنایا، یہو جے درندیاں چوں نکال کر کے اللہ نے سانو انساناں نو صحیح انسانیت دا سبق پڑھایا پیارے محبوب نو کل کے۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے پیارے بھائیو اسلام نے عورت نو جناب تحت الثری دیاں پستیاں تو اٹھا کر کے جناب اوج سریا تک، بلندیاں تک پہنچا چھڑیا ہے۔ اور جناب ہن ویکھو اگے تے عورت نو آپ جلا دیتا جاندا، آپ قتل کر دیتا جاندا، مار دیو جمدی نو مار دیو، وڈی ہوئی نو مار دیو، جتھے مرضی مار دیو، دا مول ہی کوئی نہیں۔ اسلام تو پہلے عورت دا مول ہی کوئی نہیں، لیکن اسلام آنے دے بعد عورت دے قتل دے بدلے قتل رکھ دیتا گیا اسلام اندر۔ ہاں کہ بندہ جیڈا مرضی کھڑ پیا جے، جتنا مرضی نواب ہے، اسلام دا اگر قانون چلے گا، اسلام دے قانون وچ کسے نو استثناء نہیں، بولو استثناء کسے نو؟ اسلام دا قانون بڑیاں واسطے، چھوٹیاں واسطے، وزیراں واسطے، مشیراں واسطے، وہ سارا قانون ایک ہی ہے۔ اللہ معاف فرمائے، اے درندے یورپ دی تقلید کرنے والے، اے حکمران اپنے آپ نو بچان واسطے اور ایک دنیا جہان دے ڈاکو اور کمینے نو بچان واسطے اپنی وزارت عظما دی قربانی تے قربانی دیتی جا رہے ہیں، لیکن کہندے نے وہ درندے دا جڑا مال ہے وہ باہر پیا ہویا سانو رشوت دے طور تے مل جائے، عوام دے کسے کام نہ آوے۔ وہ عوام بھی کل نام ہی نے کہ وہ جے درندیاں نو پھر لبیک کہن گے، پھر سلام آکھن گے، پھر آیاں نو سلوٹ مارن گے۔ اے عوام ڈنگراں تو بھی بدتر ہے، جی انہاں نال اس تو بھی گندا سلوک ہونا چاہیے۔ کئی بندے اجے تک بھی وچ بندے ہیں نے اجے بھی گلاں کردے نے۔ اللہ معاف فرمائے، سانو اس بات نال غرض نہیں کون اللہ تے کون ادنا، سانو تے اس بات نال غرض ہے کون اسلام دا دشمن ہے، کون دین تو دوری دیاں جناب ملک دے اندر افواہ پھیلاندا ہے، کون بکواس کردے نے، آئے دن دین دے خلاف فرضہ فرائیاں کردے نے۔ یہ تے بڑے بلند ہو چکے سن، بڑے منہ پھٹ ہو چکے سن، ہاں جی فوراً کہندے نے نبی دی توہین کر دیتی تے ہو کی گیا، تانوں کی تکلیف ہوئی ہے؟ اتوں تک سارے مسلماناں دے لیڈر کہن لگ گئے سن او قربان چاہیے ممتاز قادری دی عظمت نو سلام کرنے کہ جنہیں انہاں بے ایمانہ سورمیاں دے منہ بند کر چھڑے، ہن نہیں بول دے، کہندے نے بچوں ہی ساڈا باڈی گارڈ ہی نہ بھن دے۔ 27 گولیاں نبی دے گستاخاں واسطے رجسٹرڈ ہو چکی ہیں اللہ دے فضل نال۔ بلکہ میں صرف اتنی بات عرض کرنا چاہنا کہ پیارے بھائیو ہاں جی ویکھو کتنا غلیظ ترین معاشرہ سی، لیکن اسلام نے عورت کو کتنا مقام دیتا ہے کہ قتل دے بدلے جتنا بھی بڑے تو بڑا ہوئے کوئی استثناء نہیں، قتل دے بدلے قتل کیتا جائے گا۔ بولو قتل دے بدلے قتل۔ اے اسلامی جمہوریہ پاکستان ہے، ایتھے غیر اسلامی امریکہ والیاں دے قانون اور جناب انگریزاں دے سفید چمڑی والے انہاں جناب برطانیہ والیاں دے قانون ایتھے نہیں چلن گے۔ بولو ایتھے قانون چلے گا تے رب دے قرآن دا چلے گا تے محمد دے فرمان دا چلے گا انشاءاللہ اللہ دی توفیق دے نال۔ دوسرا کوئی قانون اللہ دی مہربانی نال نہیں چلن دیاں گے۔ بولو انشاءاللہ اللہ وقت لے آئے گا، محنتاں رنگ لے آن گیاں، تہاڈی اس گفتگو نو، تہاڈے اس جناب بولاں نو اللہ سونا ہاں جی اپنی رحمت نال درجہ قبولیت نال نوازے گا اور پاکستان دیاں فضاواں دے اندر ایک دن اسلامی قانون نافذ ہوئے گا انشاءاللہ۔ جی پیارے بھائیو، عورت نو وراثت وچ حصہ دتا گیا، ماں پھر بھی کیوں جی ماں تے پھر بھی پاویں ماں اگوں کئی جگہ تے یعنی ایک شوہر دا فوت ہو گیا، دوسری جگہ تے شادی کر لی، دوسرا فوت ہو گیا، تیسری جگہ تے انہیں شادی کر لی، گل سمجھا جے ذرا، لیکن باپ ماں انہاں دی وراثت وچ اینو حصہ ملے گا، اگر بیٹی ہے تاں حصہ ملے گا، ماں ہے تاں حصہ ملے گا، بہن ہے تے بھائیاں دی جائیداد چوں پھر بھی حصہ ملے گا، اگر بیوی ہے تے شوہر دی جائیداد وچوں بھی حصہ ملے گا۔ وراثت رکھیے اسلام نے، ایسا دنیا دا کوئی قانون نہیں اسلام دے جڑا ہم پلہ ہوئے دے مساوی ہوئے۔ اور ہندوؤں دی وراثت دا یہ حال ہے اگر والدین اس بچی دے عورت دے والدین او دا شوہر ہاں جی او دا بھائی اور جناب او دے رشتہ دار او دا بیٹا عورت پتی کیوں نہ ہوئے، لیکن اس عورت نو کوئی ایسا قانون نہیں ہونا دا کہ ایک دمڑی بھی مل سکے، عورت پیسے دی روادار بھی نہیں، ایک ٹیڑی دی ہاں او مرن واسطے جلن واسطے اگ وچ بغیر کسی قصور تو اے جی عورت دا انہوں نے حشر کیتا ہے۔ برکیف اسلام دے اندر نکاح نو نصف دین آکھیا گیا ہے۔ سنو ذرا میرے اور تہاڈے پیارے محبوب
محبوب محمد صلی اللہ علیہ وسلم، کہہ دو ذرا زور نال صلی اللہ علیہ وسلم. اللہ دے پیارے نبی نے فرمایا النکاح نصف الایمان، فرمایا نکاح ادھا ایمان ہے. جڑا بندہ نکاح تو بغیر رہندا ہے وہ دینوں دا ایمانوں دا ادھورا ہی رہے گا. ہاں جی، ایمان اندر دین وچ ادھا رہے گا. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی نوجواناں دے اجتماع دے اندر نصیحت فرما رہے ہیں، فرما دے نے یا معشر الشباب، اے نوجواناں دے گروہ، نوجواناں دی جماعت، یا معشر الشباب، ہاں جی اے نوجواناں دی جماعت، جیڑا بندہ نوجوانوں تہاڈے اندر طاقت رکھے وہ بندہ انہوں شادی کرنی چاہیے. ہاں جی شادی نگاہاں چکانے دی اور مقام شرم دی حفاظت دا ذریعہ بنتا ہے. شادی نال بندے دیاں نگاہاں چک جاندیاں نے اور بندہ اپنی شرم والی جگہ، شرم والے مقام دی حفاظت کرتا ہے. اور اللہ نے قانون تے ڈسپلن بنائے اسلام اندر. ہاں جی اور تو تے ہاں جی اتوں تک پہنچ ہی نہیں پائے گا، پہلے ہی تیرا دم کٹیا جائے گا. ہاں جی جنی تینوں اجازت دیتی ہے دین اندر جائز جائز طریقے نال تے ناجائز تیری اکھ تے بھی جناب پابندی ہے کہ اپنی نظر بھی غیر محرم ول ہاں جی اور غلط ارادے نال یا جان بوجھ کے ویسے ہی ایک عام نظر پی جاندی ہے اچانک وہ معاف ہے، تے جان بوجھ کے ایک نظر بھی غیر محرم تے پانا تیرے واسطے جرم قرار دے دیتا گیا ہے. جائز طریقے نال مثنا و ثلاثہ و رباع، اللہ نے دین اندر کتنا بڑا یہ اندر جناب ہے جی معاملہ صاف اور ستھرا رکھا ہے. کتنی ڈھیل دیتی ہے، کتنی جناب ہے جی کھولتے چھڈیے. اور یہ فرمایا ایک نہیں، دو نہیں، تین نہیں، چار چار، فرمایا دو دو، تین تین، چار چار، چار تک دی اجازت دیتی ہے اسلام نے. اور اللہ نے اس واسطے فرمایا کہ ڈسپلن بنایا، قانون بنایا. بس تیری اخیر ہو گئی لیکن تینوں کر لے، ایک کر لے، دو کر لے، تین کر لے، چار کر لے، لیکن تینوں نظر میلی کرن دی اجازت ہے جی اسلام. تے یورپ والوں دا حساب ویکھیا، ادھر جان والوں پتہ ہوئے گا یا رپورٹاں جڑے لیندے نے اوتھے جناب اے جڑا نکاح والا مسئلہ ہی ختم ہو گیا. پچھلے دنوں چ اخبار چ آیا سی کہ 10 سالاں دے اندر امریکہ دے وچ ایک جوڑے نے کہا یار ساڈے عیسائی مذہب وچ بھی نکاح تے ہے نا آپس اندر، میاں ایک جوڑا چلا گیا کہ ساڈا نکاح کر دیو، چرچ وچ چلا گیا. انہوں نے جناب ساریاں تنظیماں بلا لیاں اور جڑے خفیہ ایجنسیاں دے بندے بلا لے، دوسرے تیسرے پولیس والے بلا لے، سارے وہ ویکھو بندے ذہنی طور تے دماغی طور تے صحیح بھی ہے کہ نہیں. لو یہ مطلب ہے جڑا اپنے مذہب کی گل کرے اتنے وہ بھی دماغی طور پر نارمل ہی شمار کیا جاتا ہے. انہوں نے سارے نے ویکھیا کہتے ہیں یہاں کا کوئی ایڈا صحیح ذہن نہیں، نارمل جے ذہن کے بندے نے، اس واسطے یہاں کی گل سے کوئی ایڈا غور نہیں کرنا. یعنی 10 سالوں سے ایک واقعہ آیا یہو جہا نکاح والا، مسئلہ ہی کوئی نہیں، ڈنگر والا حساب ہے، جہاں مرضی اے دو جا رہے ہیں بھن بھائی، وہ جناب بھائی کسی دی کھچی پھر رہا ہے، یہ کوئی کھچی نہیں جانا، اگوں ادھر وہ رج جائے پھر چوتھا دوسرا تیسرا لے جاتا ہے. اللہ معاف فرماوے، ایڈا گندا مذہب لوگوں تو وہ تقلید سارے مسلمان بھی کرتے ہوئے نظر آتے ہیں. وہ بھی کہتے ہیں پابندیاں اے کدا ہے جی اوے جتھے مرضی بکواس کرتا کرے، پھر منہ مارتا پھرے، گند کھانا پھرے جتھے مرضی، کوئی روک ٹوک نہیں. جہے جائز طریقے نال گل ہی کر لے نا، جائز طریقے نال کام نہیں کرنا، نکاح نہیں کرنا، گل ہی کر کے ویخ سارے جان چک لے کے جائے گی. نجائز بھاویں سارا دن بکواس کرتا، پھر جگہ جگہ دھکے کھانا، پھر شرابیاں زانیاں دے اندر پھر گندیاں محجلساں اٹینڈ کر، نہ بیوی کچھ کہندی ہے نہ رشتہ دار کچھ کہتے ہیں. اللہ اللہ اکبر، اللہ اللہ. تے پھر جناب نکاح تو بعد سنو یہ بھائی جڑے نے یہ بھائیاں دے ہاں جی جناب تیوڑ بدل جاندے نے تے جناب سیخ پا ہو جاندے نے اور اپنی بہن دے آنسواں تے اپنے بہنوئی نو قتل کرنے واسطے تیار ہو جاندے نے. تے یہ آنسو اگر بہن جا کے بہاوے اپنے باپ دی جائیداد وچوں حصہ لین واسطے، یہاں دی نہیں، یہ بھراواں دی نہیں، اپنے باپ دی جائیداد وچوں حصہ لین واسطے جا کے آنسو بہاوے تے کہندے نے بڑی مکار ہے ساری بہن، یہ فریب دے آنسو نے، فراڈ دے لالچی تما رکھن والی، لالچی ایک نمبر ہے جی، فراڈ کر دیے، فریب کر دیے.
پھر یہ کہن گے کیوں جی اور جناب نال کہندے نے اچھا جی وہ بول ہی پوے حصہ مانگی لوے پہلے تو کہندی نہیں بیچاری تے جے کہہ ہی لوے تے کہندے نے لے حصہ تے بس ساڈے بوئے اج تو بعد پیر نہیں رکھنا اتنے چل ہے جی اس ویلے درد ہی نہیں اس ویلے تکلیف ہی نہیں ہوندی وہ آنسواں فراڑ دے آنسو جڑا جائز آ کے وہ اتنے جناب جائز انہوں دے بہنوئی نے جائز کام کیتا ہے تے بھن دے جڑے جھوٹے آنسو نے انہوں تے جناب سیخ پا ہو کے اپنے بہنوئی قتل کرتے پھر دیں ہے جی وہ پیچھے پی جاندے نے جناب اللہ اے جی مسلمانی رہ گئی نا اللہ دا قانون کچھ کہہ رہے ہیں رب دے حکام اور پیارے نبی دے فرمان کچھ کہہ رہے ہیں اور سارے مسلمانوں دا حساب ویکھو تعلیم ہی کوئی نہیں پڑھایا ہی نہیں جاتا یہو جی گل کرنے واسطے کوئی گھر میں تیار نہیں اور نہ یہو جہاں خطاب کرنے واسطے کوئی مولوی تیار ہے کیوں مولوی بھی ہندوؤں دے رسماں دے ایسے جکڑے رہنا مولوی نکل ہی نہیں سکتے بیان کسی نے کی کرنا ہے حاجی صاحب اللہ دی قسم مولوی بھی نہیں بیان کرتے پے یا تو کسی نے بیان کیتا تے مینوں دسو ہاں اس واسطے اے نکاح مسنون دے بارے دے اندر میں مسنون طریقے نال بات عرض کراں گا میں عرض کر رہا سا سننا ذرا میں بخاری شریف دی حدیث سے با حوالہ بات کر رہا اور جناب قرآن دی آیتاں دے جناب سورتاں دا ہاں جی حوالہ دے کے اور انہاں آیتاں دے نمبر دس کے بات کر رہے ہیں جاؤ جا کے خود بھی ترجمہ کرو تاکہ پتہ چلے دین کی کہہ رہے ہیں اللہ اکبر ادھر ویکھنا صحیح بخاری شریف اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی پیارے نبی دی خدمت اندر آدر نے اللہ دے پیارے نبی نے فرمایا ابو ہریرہ یہ نکاح ہے جڑا چار چیزاں تے بندہ کردا ہے ولی حسبیہا ولی جمالیہا اور فرمایا ولی مالیہا ولی دینیہا عورت دے حسن و جمال نو ویکھدا ہے او دی دولت نو ویکھدا ہے ہاں جی حسب نسب نو ویکھدا ہے چوتھی بات او دے دین نو ویکھدا ہے ہن ویکھو چار چیزاں نے انہاں دے اندر حسن و جمال نو ویکھیا جاندا ہے تے جناب ہاں جی ہندوؤں دے اندر حسن و جمال نو ویکھیا جاندا ہے اور عیسائیاں دے اندر جناب حسب تے نسب نو ویکھیا جاندا ہے اور یہودیاں دے اندر مال نو ویکھیا جاندا ہے یہودی مال دے درندے نے ہر ویلے مال دی پئی ہوندی انہاں نو اور مسلماناں دے اندر دین نو ویکھیا جاندا ہے اللہ دے پیارے نبی نے چوتھی بات ارشاد فرمانے دے بعد فرمایا فَاظْفُرْ بِذَاتِ الدِّينِ تَرِبَتْ يَدَاكَ يَا أَبِي هُرَيْرَةَ فرمایا دین نو ترجیح دے ابو ہریرہ ہاں جی تیرے ہاتھ خاک آلود ہونا مطلب ہے کہ دین مسلمان کنو ترجیح دے دا بولو تے ہون کنے کہ مسلمان ہیں جڑے دین نو ترجیح دینے ہیں ہاں جی کہنے ٹھیک ہے مسلمان دین نو ترجیح دینا وہ ہے کون وہ کتنے رہندا ہے مسلمان یہو جہا جڑا دین نو ترجیح دینا ہے انہوں لبیت تے صحیح کم از کم جے نہ لب سکے تے کم از کم ایک ادا انہاں اپنا ہی نام لکھا دے بندہ کیوں جناب یہو جہے مسلمانوں اپنا نام شامل کر لے سونے ہاں جی گل پتے دیے میں جی لب یہو جہا مسلمان لب جڑا دین نو ترجیح دین والا ہے دولت نہیں ویکھدا حسن و جمال نہیں ویکھدا اور جناب حسب نسب ذات بات نہیں ویکھدا نہ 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 بلکہ اللہ دا دین ویکھدا ہے دین نو ترجیح دیندا ہے ہاں جی یہو جہا مسلمان لب اور فرمایا ہاں جی خطبہ کہندے نے نکاح دے پیغام نو فرمایا کدھروں نکاح دا پیغام آ جاوے اگر وہ نوجوان جناب راسخ العقیدہ مسلمان ہوئے اور جناب وہ وضع قطع مشروع ہوئے نمازی پرہیزگار نوجوان ہوئے اور رشتے دا تیری بیٹی واسطے نکاح دا پیغام بھیجے تو یہو جے نوجوان جڑا دین وچ پکا ہے جڑا نمازی ہے جڑا پرہیزگار ہے اللہ کو ڈرنے والا ہے اور باشرہ انسان ہے وہ وضع قطع اور اندر اللہ دا ڈر پیدا کرنے والا نمازی بچہ ہے انہوں اپنی بیٹی دا نکاح دے دے ہاں ہاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے سونے نبی دا فرمان ہے اے نہ ویکھ کہ جناب ذات پات دا چکر پہ جائے کہ جی جناب ہے جی ذات پات ساڑی ذات دا نہیں ذات وچ نہیں رلدا نہ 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 جس طریقے نال پیارے پیغمبر نے گھروں عمل کر کے وکھایا ہے میرے اور تہاڈے پیارے محبوب محمد صلی اللہ زور نال کہہ دو نا ذرا مل کے کہہ دو صلی اللہ علیہ وسلم نے قریش خاندان دی اپنی پھوپھی ذات بہن حضرت زینب بنت جاش دا نکاح ہاں جی غلام زید بن حارثہ نال کر دیتا پیارے نبی نے زید بن حارثہ غلام جڑے وکتے وکاندے آئے پیارے نبی کو غلامی دی زندگی انہیں بسر کی تھی اللہ دے پیارے نبی نے قریش خاندان دی اپنی پھوپھی ذات بہن دا نکاح حضرت زینب بنت جاش دا نکاح حضرت زید نال کر دیتا ہے کہ غلام نال اصل وچ غلام ہون تے غلاماں نو پیارے نبی دے آن تے آزادی مل گئی
ہوں تو حضرت بلال ایک غلام سن، انہوں کا نام لے کے اسی فخر محسوس کرنے ہاں کہ سارا جگ رل جاوے تو بلال دے پیروں کی وہ نالین نہ لگن والی مٹی کی خاک کا مقابلہ نہیں کر سکتا، سارا جگ رل جائے۔ اس واسطے ہوں اے غلام کا لفظ ایڈا سمجھ نہیں آتی سانو، جدو پڑھو نا کتاباں پچھلے دور دیاں، جدو غلامی دا دور سی تو غلاماں نال ڈنگراں نالوں بھی بھڑا سلوک کیتا جاندہ سی، اور انہاں دی زندگی دے اندر بس ایک کوئی چیز سی کہ ادھر مالک دا آرڈر آئے گا، ادھر انہوں جناب ہاں جی تعمیل ہو دی ہو جائے گی، نہ والی گل اگو بولن والی گل اگو پوچھن والی کوشچن تے ہے ہی نہیں سی نا۔ انہاں دی زندگی دے اندر کوشچن حادثاتی طور تے انہاں دی زندگی ہوندی، غلاماں دی کوشچن والی گل نہیں ہوندی، بس یا پھر ہاں جی انہاں نے اطاعت کیتی جانی ہے تے ماڑا جا چپ کیتے نہیں، جڑا کام اس ویلے جی کہنا تے ایک منٹ بعد جی اگر نہیں ہویا تے منٹ آدھا نہیں گزرنا تے دھاڑ دھاڑ انہاں دی چمڑی ادھیڑ کے ہڈیاں توڑ کے ایک پاسے رکھ دینی ہیں، ہاں جی بچھا دینا انہاں نوں، بیچارے بول ہی نہیں سکتے سن، مار دین بھاویں مار مار کے، اے غلامی دا دور سی۔ لیکن اللہ دے پیارے پیغمبر جناب محمد سارے کہہ دو صلی اللہ علیہ وسلم نے دیکھو غلامی نو کیویں ختم کیتا ہے، ذات پات دے بتاں نو اونچ نیچ نو کس طریقے نال میرے نبی نے مکایا ہے کہ اپنی پھوپھی ذات بہن زینب بنت جحش دا نکاح ایک غلام ابن غلام یعنی زید بن حارثہ دے نال کر دیتا، تے اسے سنت نو زندیاں کر دیا ہویا حضرت عبد الرحمن ابن عوف، اللہ اکبر اللہ، حضرت عبد الرحمن ابن عوف نے اپنی سگی بہن دا نکاح ایک جناب سیاہ فام اللہ اکبر جڑا غلام جنوں بلال حبشی بولیا جاتا ہے انہاں نال کر دیتا۔ سبحان اللہ، ذات پات دی گل ہی کوئی نہیں، ایتھے ذاتاں پاتاں آئیاں پیاں نے، لیکن اللہ دا قرآن کہندا ہے کہ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ فرماندے نے میرے نزدیک اے جناب رنگاں دا سفید چمڑیاں دا مل نہیں پیندا، میرے نزدیک بڑے بڑے بہت بڑے بڑے سرداراں دا مل نہیں پیندا، اللہ فرماندے نے میرے نزدیک مل پیندا ہے تے دل دے تقوی دا مل پیندا ہے۔ اللہ دے نزدیک عزت او دی بندی جڑا اندروں صاف ہوئے، اندروں صحیح ہوئے، او دی عزت بندی اللہ دے نزدیک۔ جی میرے پیارے بھائی اگلا مرحلہ آ گیا کہ جناب لڑکی نو ویکھن دا مرحلہ، ہاں جی ہن دیکھو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس لڑکی نال نکاح کرنا ہوئے جس عورت نال اس عورت نو ایک نظر ویکھ لو، ٹھیک ہے نا، پیارے نبی دی سنت۔ ہن جیڑا بچہ کوئی دین پڑھیا دین دا شعور رکھدا ہے کہندا مینوں ایک نظر وکھا دیو جہدے نال میں زندگی گزارنی ہے، یہ سارے دے سارے یہ چاچا ویکھدا ہے جے تک وہ بچی محرم نہیں ہوئے، ہاں جی غیر محرم ہی ہے، بچی دا محرم رشتہ نہیں بنیا، یہ چاچا ویکھدا ہے، دا پیو ویکھدا ہے، سارا جہان ویکھدا ہے، دوست بیلی جناب رشتہ دار گانڈی گوانڈی سارے انہوں ویکھن جاندے نے، لیکن جہدے نال زندگی گزارنی انہوں نہیں وکھانا، جو بول پوے منہ یار وکھا ہی دیو جن ساری زندگی میرے پلے بننا ہے تے مینوں ایک نظر پوا ہی دیو، تے یہ کہن گے بڑا منہ پھاٹے بڑا بے حیا ہے، بشرم ہی بڑا ہے تھا کیوں جی بشرم، جہاں سنت دے مطابق گل کردا وہ بشرم، جہے سارے جہان دے بشرم نے ہاں جی وہ شرم تے حیا والے بنے پے نے۔ الٹی گنگا اجے بہ رہی ہے جی سچ نو جھوٹ تے جھوٹ نو سچ گڈ مڈ کر کے تباہ برباد کر دیتا، انہاں ظالماں نے ہندوؤں دے پجاریاں نے معاشرہ تباہ برباد کر دیتا۔ ایسے کلمہ گو مسلمان اللہ دی قسم کھا کے کہنا بہت بڑے عذاب دے مستحق ہون گے جنہاں نے سارے دے سارے دین دا شرازہ بکھیر کے رکھ دیتا ہے۔ اللہ اکبر اللہ اللہ اللہ۔ ادھر ویکھ ذرا اس رسم پد نو بری رسم نو جڑی نہ وکھان والی ہے بری تے گندی رسم ہے اینو چھڈو، پیارے نبی دی سنت اپناؤ۔ حضرت صحیح مسلم شریف دی حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں میں ایک واری پیارے نبی دے نال اللہ دے پیارے نبی کول ایک بندہ آیا تے کہندا اللہ دے نبی جی میں انصاریاں دی لڑکی نال شادی کرنا چاہنا، انصار جڑے مدینے چ رہن والے انہاں دی لڑکی نال شادی کرنے دا میرا پروگرام ہے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا کیا انہوں تو ویکھیا ہے جہدے نال شادی کرنا چاہنا ہے انہوں ویکھیا؟ کہندے اللہ دے نبی جی نہیں۔ آپ نے فرمایا جا انہوں ایک نظر ویکھ لے تاکہ تو مطمئن ہو جائے، تاکہ تینوں اطمینان ہو جائے، ویکھ لے۔ بلکہ حدیث دے وچ اتھوں تک دے بھی لفظ آئے نے، میں حذف کر رہا سا وقت تھوڑا ہے، کہ آپ نے فرمایا کہ انصار دیاں لڑکیاں دے بارے دے اندر یہ بات مشہور ہے کہ انہاں دی اکھاں دے وچ کوئی نقص ہوندا ہے۔ آپ نے فرمایا ایک مرتبہ ویکھ لے تینوں اطمینان تے ہو جاوے کو کمزوری والی ہے جی اکھاں دے نقص والی لڑکی تے نہیں بعد وچ جناب تماشا بندا پھر طلاقاں تک نوبت پہنچے۔ اللہ دے پیارے نبی نے فرمایا انہوں ایک باری ویکھ لے ایک نظر تاکہ تو مطمئن ہو جاویں تینوں اطمینان ہو جائے۔
اللہ اللہ اکبر اللہ پیارے نبی دا فرمان سنو ذرا غور نال اللہ اکبر اللہ اللہ تے حضرت مغیرہ بن شعبہ سارے کہہ دو رضی اللہ تعالی عنہ عرض کر دے اللہ دے پیارے نبی جی میں شادی دا پروگرام بنایا ہے شادی کرنا چاہنا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس لڑکی نو ویکھ لو اس واسطے کہ اے گل ویکھنا ایک دوسرے نو ویکھنا دونوں دے اندر محبت پیدا ہو جان دا بہترین طریقہ ہے محبت ودے گی محبت زیادہ پیدا ہو جائے گی ایک نظر ویکھن نال سونے نبی نے طریقہ دسیا ہے ہاں ایک بات رہتی چلی آئی میں عرض کرنا چاہنا پیارے بھائیوں ہندوؤں دی رسماں دے اندر جکڑیا ہویا یہ مسلمان کتنا غلیظ تے کتنا گندا بن چکیا ہے ہاں جی جدو زنا دا معاملہ آندا ہے تے پھر جناب یہ نہیں کہندا تو جناب کمیاں کاریاں دی بچی ہیں موچیاں دی ہیں جی لڑکی ہیں جناب مراسیاں دی لڑکی ہیں مراسن ہیں ٹپری واراں ہیں جی آ جڑے چگیاں والے ہوندے ٹپری واس انہاں دی بچی ہیں جناب عیسائیاں دی لڑکی ہے لہذا میرا تیرا کچھ رخ نہیں رلدا جا میں نہیں کردا زنا کیوں جی جدو زنا دی باری آوے تے پھر حسین نال بھی پھر جناب نہ رنگ نو ویکھنا ہے کالی کلوٹی دنیا جہان دی ترقی ہوئی ہے جی دنیا جہان دا گند اوتھے جناب پوچھدا ہی نہیں تے جے انہاں چوں کسے بچی نال نکاح دی گل ہو جاوے پھر کہندا میں تے رانا صاحب نا جی چودھری صاحب تے ملک صاحب ہاں لے میں اس روڑی کھڑی نال اے کالی مکالی ہاں جی نہ رنگ نہ ٹنگ اے ٹپری واساں دی اے مچیاں دی اے جلیاں دی اے فلاں جناب اے جی اے کمیاں کمینیاں مراسیاں دی میں دے نال کراں نکاح دی واری آوے تے کہندا اوتھے ذات پات آ گئی ہیں جدو دنیا جہان دا گند ہے جی سارے جہان دا گوں کھاندا پھردا ہے اور جگہ جگہ تے منہ ماردا پھردا ہے جی اس ویلے ذات پات نو ویکھدا ہی نہیں کتنا بڑا عالمی ہے کتنا بڑا عالمی ہے سونےو حالانکہ نکاح دے مسئلے دے اندر ذات پات نو پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ترجیح کوئی نہیں دیتی ہن جناب اگوں آ گیا یہ تو جناب ہے جی ایک دوسرے ہو گل ہو گئی ہے جناب رشتہ منظور ہو گیا قبول ہو گیا ویکھ لیا ویکھن تو بعد استخارہ ہے استخارے دا طریقہ لمبا ہے وقت ہو رہا ہے اس واسطے میں صرف اتنا گل کہنی چاہنا جا کے حدیثاں یہ کتاباں اندر پیارے رسول کی پیاری دعا چھوٹی جی کتاب ہے اس کتاب اندر وظائف دی کتاباں اندر دعا استخارہ لکھی ہوئی ہے 2 نفل پڑھ کے جناب باوضو ہو کے 2 نفل پڑھ کے دعا پڑھنی ہے اور انا حاضل امر دی جگہ تے اوتھے اس کام دا نام لینا ہے اگر کام دا نام نہیں لینا آندا تے پھر انا حاضل امر ذہن چوں کام رکھ لینا ہے ہاں جی اللہ ایس معاملے دے اندر اگر میرے دین واسطے دنیا واسطے میری معیشت واسطے اگر یہ بہتر معاملہ جڑا بھی کم کر لو تے استخارہ کر لو ہاں جی ایتھے جدو نکاح دے بندھن اندر بندے جان لگو تے اس تو پہلے نکاح تو پہلے استخارہ کر لو نکاح دے پیغام اور ویکھ لینے تو بعد ہن جناب کی کرنی ہے نکاح پیغام ہو گیا کیوں بھی ہے جی نکاح دا یہ منگنی جنوں کہندے نے منگنی یعنی یہ گل دی ہاں نا دے وچ ہاں ہوگی تے منگنی ہوگی بس اور کوئی نہیں دے اندر کہ یہاں سارا جہان ٹریا جاندا پیا منگنی کرنے واسطے جناب 20-50 ہزار لکھ 2-2 لاکھ روپیہ لایا جا رہا ہے حرام ہی کما رہے ہیں حرام پاسے سٹے جا رہے ہیں اللہ معاف فرمائے کہ حلال دی سوچ ہی ختم ہو گئی تے جو نکاح دا جناب پیغام ہے جی جناب یہ تو بعد ہے جی ویکھ لین تو بعد اپنی منگیتر نو ویکھ لین تو بعد منگنی نسبت ہو جان تو بعد پھر کی کرنی ہے ہونا بولو کی کر دے تسی شادی کر دے بس ایہو ہی لفظ ہے شادی نہیں کرنی سادی کرنی سین نال گل سمجھ آ گئی بس ایتھے گل آنی سی سادی کرنی ہونا ہاں شادی نہیں کرنی ہندو والی شادی نہیں کرنی ہاں ہاں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 3 چیزاں جلدی کرو 3 چیزاں اندر جلدی کرو ایک تے جدو فوتگی ہو جائے گھر اندر انہوں دفنان وچ جلدی کرو دوسری بات ہے اذان ہو جاوے تے نماز پڑھنے واسطے مسجد جان واسطے جلدی کرو تیسرا بیٹی گھر جوان ہو جائے تے انہوں او دا نکاح دین واسطے او دی رخصتی واسطے ٹھیک ہے پہلے 2 کام ویکھو ویکھی اسی کر لینے مردیاں نوں فوت ہو گیا بھی جلدی کرو جلدی قبراں دا مال قبراں چ پہنچاؤ جی دفن کر کے آؤ لاش خراب ہو جائے گی فلاں ہیں جی جلدی کرو جلدی اچھا وہ بھی ہو گیا اذان ہو گئی جلدی جماعت نہ نکل جائے نمازی بندے کیوں جی بھی جلدی کر لینے ویکھو تے جے اگلا بیٹا تیسرا کام جڑا اگلا کام ہے نا ہے جی بیٹی دے جوان ہونے والا آ جائے اوتھے کہندے آ نہیں جی ہن نبی دی حدیث نہیں ایتھے چلے گی ہن میری اپنی مرضی چلے گی ہے پھر کہندا پڑھ رہی ہے جی اجے تک اینوں سمجھ ہی نہیں 18 سال دی او جے جمی ہی نہیں جدو تینوں نج جمع کر جائے گی ادو ساری مٹی بال کے ٹر جائے گی ادو جمے گا تو جب تینوں نج جمع کر جائے گا ادو جمی سمجھے گا اجے جمی نہیں جی میری دھی ہے اجے بچی ہے جی اجے پڑھتی ہے اجے تو انہوں پتا ہی نہیں گی اور عقل بالغ دا ہے جدو بچی ہے جی بے وقوف بالکل صاف پاگل نہ ہوئے مینٹل نہ ہوئے
ہے جی اگر عاقل تے بالغ ہے نا, عقل انہوں ہے جی, جس طرح ہے جی یعنی پاگل خانے چھڈن والا مال نہ ہوئے, عقل والی بالغہ ہو جاوے, جدو بچی بالغ ہو جاتی ادو دا نکاح کر دے. اے مسئلہ جے حدیث دا, لیکن اس مسئلے تے آ کے سارا جہان ہی بڑے بڑے مولوی, بڑے بڑے پروفیسر, بڑے بڑے قاری, بڑے بڑے لیکچرار اتنے آن کے رہ جاتے ہیں. بس ہوں کہتے ہیں ہوں اتنے باقی چیزاں نبی دی سنت ہے, نبی دی حدیث ہے. تے اے جناب یہ بندہ پوچھے بھی تو اسے نبی نے فرمایا, اسے حدیث کا ہی ٹکڑا ہے, کہنا یہ نہیں کام ہونا. ہاں ٹھیک ہے, کیا نبی نے اجے تک ایم اے کر دی پی ہے بچی, ایم اے وہ جی ایم اے کر دی ایویں ایم اے کیا ہوا, بہت ساریا بچیاں ایویں رہ گئی جی 40 سال تو لے کے یعنی 2 سال گھٹ. انہوں نے والد عبد الغفور صاحب چنیوٹ اندر جاؤ, ملک عبد الغفور صاحب تو پوچھو جا کے, خدا دی قسم دے آنسو نہیں رکتے سن. کہندا میری ساریا بچیاں 5 بچیاں ایم اے پاس, ایم اے کیتا ہے. میں اتنے جلسے تے گیا چنیوٹ, ایم اے پیتا ساریا بچیاں نے, لیکن شادی ایک بچی دی بھی نہیں ہوئی. ہے میرے اللہ, جدو دین تو دور رہنا ہے, مرضیاں اپنیاں کرنیاں نے, دعا والی رسماں پوریاں کرنے واسطے. وہ کہندا میں اگر 100 سال بھی لگیا رہا تو میں ایک بچی کا بھی نکاح نہیں دے سکتا اس معاشرے کے مطابق, جہیز نہیں میں دے سکتا. اللہ اللہ اکبر, اللہ یا اللہ معاف فرما انہاں بیٹیاں دا کہ جہڑیاں بچیاں جہیز تو جہیز کی وجہ کر کے انہاں دے بال سفید ہو رہے ہیں, گھراں چ بیٹھیاں بڑھیاں ہو رہی ہیں. قیامت والے دن اللہ دے دربار چ انہاں دا ہاتھ ہوئے گا, میرا اور تہاڈا گریبان ہوئے گا. اللہ دی عدالت نہیں چھوڑ سکو گے. بڑے بڑے دولت مندو, بڑے بڑے پیسوں والے ہو, جتنی مرضی پاوے کروڑاں تے ارباں دی دولت ہوئے کسی کول, انہوں وراثت دا حصہ دینا ہے. وہ والدین دی وفات تو بعد وراثت دا حصہ آئے گا بچی نو. جہیز ایک پیسے دا نہیں دینا. جہے انٹرنیشنل مانگت دنیا جہان دے آس رکھ کے بیٹھے نے, کدھروں کار دی چابی ملے گی, کدھروں کوٹھی ملے گی, کدھروں جناب جہیز ملے گا لکھاں کروڑاں دا. ہاں جی جناب وہ رشتہ قبول کرنا ہے. یہ جڑے پہلے انٹرنیشنل مانگت نے, کنا چر بچی نو دیو گے؟ ہے جی یہ تو جناب سال چلے گا, تھوڑا دتا 2 سال چل جائے گا, مڑ کے بچی لین آئے گی, تھی کہو گے بیٹی ہوں آپ کرے. وہ کہنے آپ کرنے والے تو دتا ہی نہیں, تھی تو انٹرنیشنل مانگت انٹرنیشنل فقیر سی جڑا آس رکھ کے بیٹھا کہ سسرال دے گھروں کو جائے گا, رشتہ انہوں نے دتا ہے. ہوں جی دے ہو تو میں جانی ہوں, نہیں تو میں پھر تے کول بیٹھی ہوں. ہے جی بچی یہ کہندی اس طرح کے معاملے دن رات پڑھتے ہو, دن رات ہوں نے. دین کی گل کر کے ویک لو, گھر جنگ شروع ہو جاتی, لڑائیاں, تعلیم ہی نہیں دیتی, پڑھایا ہی نہیں کسی کو. یہ جڑے پروگرام نے, جڑا جو کچھ میں عرض کر رہا قرآن و حدیث کے مطابق, انہوں میں اللہ دا واسطہ دے کے کہندا جے اپنے گھراں چ کتاباں بھی لے جاؤ, کتاباں بھی پڑھاؤ بچیاں نو, گھراں دے ہر فرد نو کر دے, ہر فرد نو اے جڑیاں تقریراں بھی جا کے گھراں سناؤ, تاکہ ہاں جی اے جناب خطبہ ہاں جی مسنون نکاح دے بارے دے اندر اے خطاب. اور ہن جناب ہاں جی شادی کرنے واسطے ہن جناب نکاح دی تیاری ہو رہی ہے. شادی کرنے واسطے نہیں بولو, شادی کرنے واسطے نکاح دی تیاری ہو رہی ہے. اس نکاح دے اندر نہ تے مہندی ہوئے گی, نہ تیل ہوئے گا, نہ بھاجیاں جنہوں نیوندرے کہنے ہیں, نہ نیوندرے ہون گے. ہندوؤں نہیں بڑھن دیاں گے اللہ دے فضل. ہندوؤں دی کوئی رسم اگر ہندوستان چھڈ آئے تو انہاں دی رسماں بھی اسی انہاں دے جناب ملک وچ گل دئیے. پاکستان اسلامی جمہوریہ پاکستان ہے, اسلامی پاکستان اسلامی سلطنت دے اندر انشاءاللہ اللہ دے فضل نال ہر معاملے دے اندر اگر چلے گا تے رب دا فرمان چلے گا, سونے محمد دا فرمان چلے گا. اطاعت اللہ تے اللہ دے رسول دی ہوئے گی, نہ مہندی ہوئے گی, نہ جناب ہاں جی منگڑیاں تے لکھاں روپے برباد کیتا جائے گا, اور نہ جناب تیل والیاں رسماں ہون گیاں, نہ بھاجیاں تے نیوندرے ہون گے, اور جناب ہاں جی اللہ اکبر تے نہ جہیز ہوئے گا تے نہ برات ہوئے گی. ہاں جتھے جہیز ہوئے گا, جتھے مہندیاں ہون گیاں, جتھے بھاجیاں تے نیوندرے ہون گے, ہاں جی جتھے برات ہوئے گی, اوتھے قیامت تک اندھیری رات ہوئے گی. یاد رکھو, اگر معاشرے کو روشن کرنا چاہتے ہو, اسلامی تعلیمات کے مطابق عمل کرنا ہوئے گا. ہوں یہ اسی جناب مہندی تیل اور جناب نیوندرے وغیرہ اتنے جہیز اور برات دے بارے دے اندر تھوڑا جا دس دیا ہوا اسلامی تعلیمات پیارے نبی دیاں, تے پھر پیارے نبی دیاں شادیاں دا, پیارے نبی دیاں شادیاں دا تذکرہ کرو جی. سادیاں سیدھیاں شادیاں ہاں جی آپ دے نکاح ہوئے نے, وہ تذکرے کریں گے. اور جناب پیارے نبی دیاں بیٹیاں دے بھی نکاح ہیں جی, انہوں دے بھی نکاح ہوئے نے, رخصتیاں انہوں دے بھی. یعنی میں تے پوچھنا ہاں جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمہ, جناب حضرت علی اونٹ چاردے آئے تے نکاح ہو گیا, پھر اونٹ چارن ٹوٹ گئے, تے جناب ام ایمن نے جناب انہوں دے حضرت علی دے جناب گھر فاطمہ نو تیار کر کے اتنے چھڈ آندا, جناب شام نو گھر آئے. اندازہ لاؤ, میں کہنا کہ میری اور تیری بیٹی مسلمان غور تے کر, کیا محمد دی بیٹی فاطمہ نالوں زیادہ عظمت شان والی ہے؟ جی یہ نہیں جانتی کروں ہیں
جنہ چر پورا ہندو نہ بنے تو یہ نہیں نکلتی اتوں باہر ہے. انا للہ و انا الیہ راجعون. اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرماوے. صرف خدا را میں میرے سمیت اسی بیان کرن دی حد تک نہ رہیے, تسی سنن والے سنن دی حد تک نہ رہو. اسی سارے اللہ دی قسم ساڈا حق بندا ہے, اسی مسلمان ہاں. اے چیزاں ساڈے تو بھلیاں ہوئیاں نے, مولوی دس دے کوئی نہیں کیونکہ مولویاں دا اپنا عمل نہیں, اور میں بھی نہیں دس سکیا پہلے. اور مینوں جدوں شیشہ ہویا اندر کھلیا میرا سینہ صدر اللہ نے شرح صدر کیتا ہے. اور پچھلے سال 29 جولائی نو دوست گواہ ہون گے کیوں جی اپنی بیٹی دا نکاح ہے جی مولانا یونس بٹ صاحب نے پڑھایا. اور ہاں جی جن کپڑیاں چ بچی جس ٹوپی برقے چ بچی مدرسے پڑھن جاندی انہاں کپڑیاں چ اس ٹوپی برقے دے اندر بچی اپنے گھر ٹر گئی. الحمدللہ پڑھتے رہن بعد اندر پڑھتے پے نے ماشاءاللہ, ہن مدرسے پڑھ رہے ہیں. بچی بچہ بھی پڑھ رہا بچی بھی پڑھ رہی ہے پڑھن, لیکن اے نہیں کام کرنا اجے پڑھتے پے نے اجے کرتے پے نے اجے تک جوان نہیں ہوئے اجے بچے نے اجے سمجھ نہیں. اے لو جناب اللہ اکبر اللہ یہو جے کام نہیں کرنے. سونے پیارے نبی دی ہر معاملے دے اندر سونے آقا دی سنت نو محفوظ خاطر رکھنا ہے, پھر تے کلمہ پڑھن دا فائدہ ہو جائے گا, ورنہ کلمے اور راہ چ رہ جان گے. ہاں لتر وجدے واری نہیں آنی رب کعبہ دی قسم ہے. ہاں بہت برا اثر ہونا ہے یہو جے منافق گندے اندر دے کوڑے مسلمان دا جڑا منہ نال تے کلمہ پڑھدا ہے تے اندروں عمل نال او دا کلمے نال واسطہ ہی کوئی نہیں, کلمے نال تعلق ہی کوئی نہیں ہوتا. اللہ سانو عمل دی توفیق عطا فرماوے. سونے پیارے آقا دا کلمہ پڑھیا, اللہ تے اللہ دے رسول دا کلمہ پڑھیا, اطاعت بھی اللہ تے اللہ دے رسول دی کریے. اللہ سونا سانو معاف فرما دے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.